الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین آلہ وصحابہ وازواجہ واولاد رسولہ صلی اللہ علیہ وسلم وذریاتہ واولیاء امتہ وعلماء اہل سنتہ اجمعین اما بعد بسم اللہ الرحمن الرحیم وَأَقِیمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّکَاةَ وَارْکَعُوا مَعَ الرَّاکعِینَ صدق اللہ العظیم۔ ایک دفعہ صلاۃ والسلام پڑھو۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک وصحابک یا جد الحسن والحسین۔ حضرات گرامی، اج دی خوبصورت روحانی وجدانی ایمانی حقانی نورانی محفل پاک جو کہ شہزادہ کونین امام علی مقام حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ دی یاد مبارکہ دے اندر انعقاد پذیر ہے۔ اسٹیج اتے علماء کرام تشریف فرما نے، میرے سر دا تاج نے، مسلک دی بہار نے۔ میں علماء حق دا خادم ہاں، اللہ منو تانوں ہمیشہ علماء دیاں شفقت حاصل کرن دی توفیق عطا فرمائے۔ محترم مکرم محمد عرفان صاحب انہاں نے حکم دیتا، میں تہاڈی زیارت واسطے حاضر ہو گیا، اور ساڈے بڑے محسن دوست محمد عثمان صاحب حق پروڈکشن والے، اللہ کریم انہاں نوں صحت و شفا کاملہ عاجلہ عطا فرمائے۔ انہاں دی وساطت نال تہاڈی مسجد دی اج زیارت اور تہاڈے پنڈ دے اندر ذکر حسین دی حاضری دا شرف اس مسجد وچ ہو رہا ہے۔ چند کڑیاں واز کرنا ہے، اپنی آخرت دا سامان جمع کرنا ہے، اور جڑے احباب باہر بیٹھے ہو اگر تکلیف محسوس نہ کرو، گرمی تے ویسے اندر ہے تو تسی اس واسطے ہو سکتا ہے شاید اندر نہ آ رہے ہو وہ، لیکن قیامت دی گرمی نو بھی مد نظر رکھو۔ جڑا جو حسین دے عشق دی گرمی برداشت کر گیا وہ قیامت دی گرمی بھی برداشت کر جائے گا۔ اگر اندر تشریف لیا وہ تو تہاڈی بڑی محبت ہوئے گی، چونکہ میں سیال کوٹو ایتھے آ گیا تے جڑے تسی احباب ہو باہر بیٹھے، اگر تسی بھی اندر آ جاؤ تو میں تہاڈی زیارت کراں قریب تو مینوں ثواب زیادہ ہوئے گا، تے میرے ثواب وچ اضافہ ہوئے گا، تہاڈے سنن وچ اضافہ ہوئے گا۔ مہربانی، شکریہ۔ حضرات، اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا وَأَقِیمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّکَاةَ وَارْکَعُوا مَعَ الرَّاکعِینَ، نماز قائم کرو، زکوٰۃ ادا کرو۔ تیسرا حکم وہ دے رہا ہے رکوع کرن والیاں دے نال رکوع کرو۔ تین حکم دے رہا ہے۔ نمبر ایک فرماندہ ہے نماز قائم کرو، نمبر دو فرما رہے ہیں زکوٰۃ ادا کرو، تیسرے نمبر تے فرما رہے ہیں رکوع کرن والیاں دے نال رکوع کرو۔ تین حکم نے تے بڑے سادے جی انداز وچ میں تانوں سمجھانا ہے کہ بزرگ بیٹھے نے اے میری گل نوں سمجھن تے مینوں دعا دین، علماء بیٹھے نے انہاں کولوں دعا لینی ہے، پیر فیاض شاہ صاحب اے سید زادے نے انہاں کو دعا لینی ہے۔ حضرات توجہ ہوئے، او فرماندہ نماز قائم کرو، اسی پڑھ دے ہی نہیں، جے پڑھ بھی لئیے تے پڑھی ضائع کرنے ہاں کہ جی دے مگر پڑھنے ہاں او دے متعلق ہی ساڈا ایمان نہیں کھلوندا، باہر نکل کے او دے متعلق طرح طرح دیاں گلاں کر دینے ہاں، اپنی پڑھی نماز بھی اسی ضائع کر دینے ہاں۔ او آندا قائم کرو،
کم از کم جی دے مگر نماز پڑھو او دی عزت پیرا نالو ود کے کرو تاکہ تہاڈی نماز جڑی ہے او دی گواہی امام دے کھاتے پکی رہے۔ نمبر 2 فرماندا ہے زکات ادا کرو۔ ساڈے پاکستان دا ایک معمول ہے کہ پاکستان دے کثرت نال لوگ زکات پوری نہیں کٹ دے۔ اگر 2 سال پاکستان دے امراء تے زمراء مکمل صحیح طریقے نال زکات ادا کر دیں، غریباں تک غریباں دا حصہ پہنچ جائے، یتیماں تک یتیماں دا حصہ پہنچ جائے، مدرسے دے طلباء تک انہاں دا حق پہنچ جائے، 2 سال گن کے اگر یہ سلسلہ پورا کر دیں، صحیح زکات پوری کٹن تے تیسرے سال پاکستان وچ کوئی زکات لین والا روی کوئی نہ۔ لیکن یہ زکات کنج کٹ دیں، راشن دے توڑے بنا کے اعلان کر دیتا جی آؤ راشن لے لو، زکات فنڈ لے لو، ایک توڑا دینا ہے 4-5 ہزار دا وچ راشن ہے تے 3 بندے ہو دی فوٹو کھچن والے نے۔ الیکٹرانکس میڈیا ٹھیک ہے جو بھی ہے، الیکٹرانکس میڈیا، پرنٹ میڈیا اور سوشل میڈیا انہاں تے اودیاں تصویراں چڑھا کے غریب بندے نو راشن دیتا جا رہا ہے۔ او دے رشتہ داراں نو، بلادری نو، قبیلے نو، دوستاں نو پتہ پہ لگدا ہے کہ ساڈا یار، ساڈا رشتہ دار بلادری قبیلے دا بندہ ایڈا کمزور ہو گیا ہے کہ زکات دا راشن لے رہا ہے۔ جنوں نہیں بھی پتہ لگنا انہوں بھی پتہ پہ لگدا ہے غریب دی غربت دا جنازہ کڈیا جا رہا ہے۔ اللہ فرماندا ہے او امیر زادیا تینوں پتہ لگے گا قیامت والے دن، قیامت والا دن ہوئے گا۔ اللہ فرمائے گا محبوب جی تو جنت چ جا رہے ہون گے، فرمائے گا میرے محبوب دی غریب امت دے لوکو اٹھو کھڑے ہو جاؤ، یا اللہ حکم ہوئے، فرمایا جنت دے دروازے کھل گئے نے، میرے محبوب دی امت دے جننے غریب نے سارے میرے مصطفیٰ دے پیچھے جنت چ چلے جاؤ، سارے جنت چ چلے جاؤ۔ امیر رستے چ کھلوتے ہون گے، امیر انہاں غریباں نو ویکھ کے آکھن گے یا اللہ اے ساڈی زکات تے پلے ہے، ساڈے مال تے پلے ہے، اساں نو پروان چڑھایا ہے، اے ساڈے نالوں پہلا جنت چ جا رہا ہے۔ اللہ فرمائے گا تانوں جنت دینی کنے میں؟ تہاڈی دنیا ہی جنت سی جڑی عیش و عشرت کر آئے ہو، خوب انجوائے کر کے آئے ہو، تہاڈی جنت دا سلسلہ منقطع وے، تانوں میں مال دیتا تساں غریب دی غربت دا مذاق اڑایا، تینوں مال کنے دیتا سی؟ اللہ تو دیتا سی۔ تے فرمایا تو غریباں دی غربت دا مذاق اڑاندا رہیا، تھوڑا تھوڑا کر کے انہاں دا حصہ بھی پورا نہیں دیندا رہیا۔ تے اج کھڑا رہ ویکھ اج ذلیل کون ہو رہا ہے تے عزت کون پا رہا ہے۔ امیر جڑا دنیا تے اپنی امارت دی وجہ تو، مال و متاع دی وجہ تو تکبر تے غرور وچ غریباں نو حقارت دی نگاہ نال ویکھے تے غریباں نو صحیح نہ نوازے، او قیامت والے دن ذلیل ہوے گا تے امت مصطفیٰ دا غریب جڑا او دن امیر ہو جائے گا۔ تو امراء نو چاہیے اپنی زکات پوری پوری او دا نصاب کڈن۔ تیسرا حکم دے رہا ہے ورکعوا مع الراکعین، رکوع کرن والیاں دے نال رکوع کرو۔ اچھا تسی سارے اچھے لوگ بیٹھے ہو، اللہ تانوں عزت برکت عطا فرمائے۔ اللہ نے جڑا پہلا حکم دیتا ہے واقیموا الصلاۃ، نماز قائم کرو، نماز وچ رکوع وے کہ رکوع دے وچ نماز ہے، نماز دے وچ رکوع وے۔ جدو اللہ تعالیٰ نے حکم جو دے دیتا ہے نماز قائم کرو تے وچ رکوع تے آ گیا، یا اللہ علیحدہ کر کے ورکعوا مع الراکعین، رکوع کرن والیاں دے نال رکوع کرو، یا اللہ اے کون نے؟ فرمایا اے ہی تے تینوں دسنا چاہنا، اے میرے خاص بندے منوں بڑے پسند نے، اے میرے ولی بھی نے، دوست بھی نے، مقرب بھی نے، انہاں منوں بڑا راضی کیتا ہے، تو گناہاں نال بھریا بھی ہوویں نا، انہاں نال آ کے رکوع کر، میں تیرے سارے گناہ نہ معاف کر دیاں تے تاں آکھے ہیں۔ تے جے سارے رل کے گوڈے تھلے کر کے تے دزانو ہو کے بوو تے میں اللہ دا قرآن تانوں سناواں، ہے
سارے بندے میری تقریر والا سے پوری توجہ نہیں دے رہے. اے جوان اے بیٹا گوڑے تھلے کر لو, گوڑے تھلے کرو, دوزانو ہو کے بیٹھو یا چونکڑی لگا لو. اللہ دا قرآن اعلان کر رہا, رب کائنات نے قرآن نے اندر اعلان فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما. اگے تساں اپنی اپنی مرضی نہ سبحان اللہ پڑھی ہے یا نہیں پڑھی, میری مجبوری ہے کہ میری تقریر ہونی تا ہے جے تساں سارے سبحان اللہ پڑھنی ہے. معمولی جی بیس دیو, بیس وداؤ دی تے ڈبلنگ تھوڑی جی کٹا دیو. تسی سارے محبت نال ایک دفعہ باواز بلند سارے آنکھوں اندر سبحان اللہ. اینجے تسی بولو گے تے میں تقریر ہی کردہ رہاں گا, تواڈے وال دوبارہ مخاطب اے گلاں نہیں ہون گیاں. تے جے تسی اچھی نہ بولو گے تے میں تانوں ہی مخاطب ہوندا رہاں گا, تے اے کوئی اچھا عمل نہیں. اس واسطے ذرا قرآن سنو. اللہ نے اپنی پاکیزہ کتاب کے اندر اعلان فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما. اللہ دا قرآن اعلان کر رہی ہے, اللہ اندہ منو لوگ بڑے چنگے لگ دینے جڑے راتانو جاگ جا کے لمبے قیام رکوع سجود کر دینے. اللہ اندہ منو انہ دا قیام بھی بڑا پسند ہے, انہ دا رکوع بھی بڑا پسند ہے, انہ دا سجود بھی بڑا پسند ہے. کائنات علیو اللہ فرما رہا واقیم الصلاۃ, نماز قائم کرو. نماز پڑھنا ہو رے تے قائم کرنا کچھ ہو رے. اللہ اکبر کبیرہ پڑھن تو مراد ہے سنا پڑھ لئی, فاتحہ پڑھ لئی, قرآن دیاں دو چارہ یاد پڑھ لیاں, رکوع کر لیا, تسبیحات پڑھ لیاں. قائم کرنا کنو آن دینے, اگر بندہ فجر دی نماز پڑھ کے جائے او دی توجہ ظہر والو وچ گناہ نہ کر سکے, ایدہ مطلب قائمیت وچ ظہر پڑھ کے جائے عصر دے انتظار وچ روے, ایدہ مطلب قائمیت ہے عصر پڑھ کے جائے مغرب دے انتظار وچ روے, وچ گناہ کوئی نہیں کیتا تے قائمیت دے اندر مغرب پڑھ کے جائے عشاء دے انتظار وچ تے قائمیت, عشاء پڑھ کے جائے تے فجر دے انتظار وچ, پامیں ساری رات ستا روے عبادت وچ قائمیت وچ. کائنات علیو انہیں قائم کرن دا حکم دیتا ہے, ہن جنہیں قائم کر لئی او بندہ رب نو بڑا پسند آ گیا ہے. او اندر نماز قائم کرو, اے پکھا کو بند کرتے ہوئے قدر حضرات توجہ جانا ہو فرماندہ نماز قائم کرو. واقیم الصلاۃ لفظاں والغور کریا جے, واقیم الصلاۃ نماز قائم کرو. کی آندہ نماز قائم کرو, قائم کرو تے قائم انجدی ہوندی ہے جدے وچ ٹوٹن دا خیال ہی نہیں. اسے واسے کیا گیا کہ جدو بندہ پائنٹم دا پکا نمازی ہو جائے, اگر درمیان وچ کو کمی کتائی لفظ بولن دی ہو بھی جائے تے رب مہربانی کر کے معافی عطا فرما چڑھتا. نماز انجدی قائم کرو جی میں خدا فرما رہا ہے. حضرت مولا مرتضی شیر خدا تاجدار حلتا حضرت مولا علی رضی اللہ تعالیٰ عنہ آپ نو تیر لگ گیا تے غلام سارے کول سن. حضرت علی نماز وچنے تے غلامہ نے موقع نے غنیمت جانیا کہ جناب علی نماز وچنے اسی تیر کھچ دینے غلامہ نے تیر نکال دیتا تے جدو تیر نکال تھوڑی دیر تو بعد جناب مولا علی مرتضی نے سلام پھیریا. غلامہ نے آکھیا یا علی اساں تیر نکال دیتا ہے تو انو درد نہیں ہویا. فرمایا کادا درد, میں قائمیت وچ ساں, جدوں علی قائمیت میں ہوتا ہے پھر دنیا کی خبر نہیں ہوتی. ایک تیر کیا سینکڑوں تیر بھی علی کو لگے ہوتے. علی قائمیت میں تھا, جب علی قائمیت میں ہو خدا کی بارگاہ میں حاضر ہوتا ہے اور وہ خدا علی کو دیکھ رہا ہوتا ہے.
جڑے بندے منہ چ بولن دے ہو نا یہ تہاڈا اپنا مزاج ہے یہ سانو سمجھ لگدی ہے جڑا بندہ منہ چ بولے نا جلسے وچ او گھر بڈھی اگے بھی نہیں کدی بول سکیا رن مریدی دیاں موہراں لگیاں نا بندیاں تے کیویں اچھی بولن ہے حضور دے ذکر چوں نہیں بولنا جڑا حضور دا اندروں بھی مرید ہے تے باہروں بھی مرید ہے جڑی تقریر میں تانوں پیار نہ سنانی سی نا مک گئی ہے تے مینوں تنگ نہ کریا جے میں تانوں کلے کلے بندے نوں آکھاں دعائے قنوت سناؤ نماز جنازہ سناؤ تے پھس تساں سارے ہی جانا ہے تے خالی سبحان اللہ تے گزارا کرو تے سارے ہی آکھو سبحان اللہ تسی سارے ہی ساڈے ہو بڑی محبت والے ہو اللہ تانوں عزت دے برکت دے جڑا مسیتے آ جے وہی برکت والا ہوندا ہے تے محبت دا مظاہرہ تساں کردے رہنا ہے سنو ذرا کائنات والیو جنابی علی کائنات دی زندگی پڑھو تے قائمیت نظر آئے گی کائنات والیو جناب خلیفہ اول ابو بکر صدیق دی زندگی پڑھو تے قائمیت نظر آئے گی جناب فاروق اعظم خلیفہ دوم دیاں زندگیاں پڑھو قائمیت نظر آئے گی جناب حضرت عثمان غنی دی زندگی پڑھو جنہاں نے اپنی زندگی دا کثرت نال حصہ مصلی تے گزاری ہے قائمیت نظر آئے گی مولا مرتضیٰ دی زندگی پڑھو قائمیت نظر آئے گی اوے لوکاں جے کربلا دے حسین دی زندگی پڑھو تیر چل رہے نیزے چل رہے خنجر چل رہا تلوار چل رہی ہے جناب علی دلال نے سر سیدے چ رکھ دیتا ہے اتنا طویل سجدہ اتنا طویل سجدہ اتنا طویل سجدہ آج بھی سید حسین سجدے وچ میں عالم تصورات وچ پوچھیا یا حسینہ ایڈا طویل سجدہ کیوں کیتا جے اتنا لمبا سجدہ کیوں جناب حسین نے دسیا اوے لوکاں اللہ نے قرآن دے اندر نماز قائم کرن دا حکم دیتا ہے نکلن دا نہیں نکلن دا نہیں نکلن دا نہیں اللہ نے قائم کرن دا حکم دیتا ہے حسین کربلا دی زمین تے انج دی نماز قائم کرے گا علی دا لال سر نہیں اٹھائے گا سر تو چکاں گا جدو قیامت علی دیارے اللہ فرمائے گا زہرا اپنے پتر دا مقدمہ لے کے آئی ہے بلاؤ زہرا دا پتر حسین کتھے وے انہوں خدا دی بارگاہ چ پیش کیتا جائے اللہ اکبر اتنا طویل سجدہ حسین پاک آج بھی نماز وچ نہیں آج بھی اتنا طویل سجدہ کائنات علیہ توجہ دیا جی بڑی قابل غور رب کائنات نے قائمیت دا حکم دیتا ہے نماز قائم کرو تو سید حسین نے دا پریکٹیکل کیتا ہے پریکٹیکل کر کے دس دیتا ہے کربلا وچ مولا تو قائمیت دا حکم دے رہے ہیں تے تیرا حسین انج دی قائم کرے گا کہ قیامت دیاں دیواراں تک لوگ حسین دی نماز دیاں مثالاں ہی دیندے رہن گے اسے واسطے اسی سید حسین دی غلامی کر گئی کریا بستی بستی بزار بزار اسی دہائی دے کے کہہ رہے ہیں کہ یہ دل بھی حسینی ہے یہ جان بھی حسینی ہے یہ دل بھی حسینی ہے یہ جان بھی حسینی ہے تسی بھی سارے پڑھو یہ دل بھی حسینی ہے یہ جان بھی حسین واپس لے جو جتھے ہے اتھے ہی رہن دے یہ دل بھی حسینی ہے یہ جان بھی حسین اے جڑے بزرگ بیٹھے نا چٹیاں داڑیاں لے اچھی پڑھن درمیانہ پڑھن موچ پڑھن انہاں بزرگانوں کھلی چھوٹ میرا نظریہ جدے سکول دے کالج دیاں ڈگریاں کم نہیں کر دیاں اوتھے بزرگاں دیاں دعاواں کم دے جان دیاں نے
بزرگ جی میں مردی پڑھن انہاں کولوں تے میں دعا لینا آیا نوجوان بولو ٹیلی فون موبائل تے پیکج لا کے بننے تے بہ گئے 3 گھنٹے دے پیکج وچ تہاڈی زبان کدی نہیں تھکی کن کدی نہیں تھکے اج ذکر حسین دی باری زبان تھکنی نہیں چاہیے دی اچھی پڑھنا چاہیے یہ دل بھی حسینی ہے یہ جان بھی حسینی ہے یہ دل بھی حسینی یہ جان بھی حسینی ہے یہ دل بھی حسینی ہے یہ جان بھی حسینی ہے الحمد اپنا تو ایمان بھی حسینی ہے الحمد اپنا تو ایمان بھی حسینی ہے الحمد اپنا تو ایمان بھی حسینی ہے پشتوں سے ملی یہ غلامی ہے پشتوں سے ملی یہ غلامی ہے میری ماں بھی حسینی ہے بابا بھی حسینی ہے میری ماں بھی حسینی ہے بابا بھی حسینی ہے میری ماں بھی حسینی ہے بابا بھی جی میں تسی ہون پڑھ دے ہو بھئی میرا دل بڑا خوش ہو رہی ہے اوے کائنات آلی ہو جی میں تسی زور دے کی آواز دے کے پڑھ رہے ہو منو یقین ہو گیا ہے اے تسی نہیں بول دے اندر حسین پاک دا عشق پہ بول دا میری یہ جان بھی حسینی کوئی بندہ چپ نہ رہے جوان سارے بولو عقیدت اظہار کر کے آکھو یہ دل بھی حسینی ہے یہ جان بھی کڈا پیارا شعر ہے پشتوں سے یعنی بابے دادے پڑھ دادے چڑھ دادے تو پشتوں سے ملی یہ غلامی ہے میری ماں بھی حسینی ہے بابا بھی حسین کون حسین دنیا والی و مسجد نبی شریف میرے سرکار صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے چند سارے غلام بیٹھے نہیں ایک غلام آیا ہے او دے نالو دا چھوٹا جیا بچہ ہے تھوڑی جی ڈبلنگ اور کٹا چھڑو مہربانی چھوٹا جیا بچہ ہے نال حضور دی بارگاہ چاہ کے بہ گئے نے ہاتھ بن لینے غلام نے حضور ایک سوال لے کے آیا ایک عرضی لے کے آیا ایک تمنا لے کے آیا سوال کرنے حضور دا جواب چاہیے اجازت ہوئے تے بیان کرا سرکار نے فرمایا کر غلام آندہ یا سیدی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم حضور دے چند دن ہوئے نے میں توڑا کلمہ پڑھی ہے اے میرا بچہ ہے لوگ منو میں تے تانے پہ مار دینے حضور فرمایا کی میں نے کی تانے مار رہے حضور پتر میرا ہے لوگ آندھنے حرامی ہے اے تیرا نطفہ ہی نہیں اے حرامی ہے حضور میں توڑی بارگاہ چاہیا پوچھن واسطے لوگ میں نے تانے مارے نہیں تسی منو اپنی نبوت دی نگاہ دے نال جواب ارشاد فرماؤ حضرت غلام نے اینی گل کیتی ہے ایک دروازہ کھلیا ہے ام المومنین عائشہ صدیقہ کائنات حجرے دا دروازہ کھلیا ہے ایک شہزادہ نکلی ہے عمر چھوٹی ہے مقام اچھا ہے قد چھوٹا ہے رتبہ اچھا ہے او دا نام مولا حسین کی نام مولا اچھی بولو مولا جن نے زندگی چ حسین بھی نہیں نہ پڑھیا
وہ پھر اپنے گریبان چ ویکھے کیڑی ایسی غلطی ہو گئی ہے کہ رب نے تیرے کولو اسم حسین پڑھن دی بھی توفیق چھین لئی ہے۔ حضرات اسم حسین اچھی پڑھنے او جڑا شہزادہ ہے او دا نام آلا۔ تھوڑا جا سارے رل کے ایک 5-10 دفعہ اسم حسین پڑھ کے زبانہ پاک نہ کر لئیے، خیال پاک ہو جانگے، تصورات پاک ہو جانگے۔ میں جتھے مولا پڑھا اوتے تُسا ساریاں حسین پڑھنے، اچھی ساری ہاتھ ایتے تے سینہ چوڑا تے اسم حسین تے جیدے ہاتھ سید حسین دی عزت نالو زیادہ آگے نے او بے شک ہاتھ نہ چکے تے جیڑا آندہ پہ میری عزت سید حسین دی وجہ تو عزت ہے، ہاتھ لہرا کے آقا حسین دا نام اچھا بول کے لوے۔ حضرات کون حسین جیدی ولادت دی خبر نبی کل جبریل لے کے آیا ہے، او دا نام آلا۔ اے لوگو جنوں کرتی رسول نے آپ دیتی ہے، او دا نام آلا حسین ہے۔ جدے کان وچ اذان میرے نبی نے آپ پڑھی ہے، او دا نام آلا حسین ہے۔ جنوں نبی نے اپنی زبان مبارک چسائی ہے، او دا نام آلا حسین ہے۔ جدی زبان رسول پاک نے آپ چوسی ہے، ایو دا نام آلا حسین ہے۔ جنوں نبی نے کندیاں تے بٹھا کے فرمایا ہے، لے شہزادیا نانے دیاں زلفاں پھڑ لے، آج جدر تو موڑیں گا تیرا نانا یو داری مڑ جائے گا۔ جنوں نبی زلفاں پھڑائیاں او دا نام آلا حسین ہے۔ اوے لوکو جنہیں کربلا وسایا ہے، او دا نام آلا حسین ہے۔ جنہیں اکبر کو آیا ہے، او دا نام آلا حسین ہے۔ جنہیں عباس علمدار تے ابو بکر تے عمر ورگے ویر اسلام تو قربان کی تینے، او دا نام آلا حسین ہے۔ جنہیں 6 ماہ دا بچہ انج ہتھاں تے رکھ کے علی اصغر اسلام نو تحفہ دیتا ہے، او دا نام آلا حسین ہے۔ جنہیں سجدے چ سر رکھ کے اپنا سر کٹایا ہے، او دا نام آلا حسین ہے۔ جنہیں نیزے دی نوک تے چڑھ کے وقت قرآن بھی سنایا ہے، او دا نام آلا اکھ دی ٹھنڈک دل دا چین، اکھ دی ٹھنڈک دل دا چین، اکھ دی ٹھنڈک دل دا چین، اکھ دی ٹھنڈک دل دا چین۔ حضرات توجہ ہوئے بڑی قابل غور۔ کون پاک حسین مسجد نبی شریف حضور بیٹھے نو حجرہ عائشہ کھلیا، غلام نے سوال ادھر کیتا ہے، آقا حسین باہر آ گئے مجمع دے اندر، سرکار جی دو آئے نا آقا حسین، او جڑا سوال کرنا لا صحابی سی نا، او دا چھوٹا جا بچہ نال بیٹھا ہے، ایک کائنات والی او بچہ اٹھیا ہے، میرے آقا حسین دے قریب چلا گیا ہے، تے قریب جا کے انہیں آقا حسین دے ہاتھ وچ ہاتھ دے کے مصافہ کیتا ہے، ہاتھ چمے، پھر آقا حسین دے پیر چمے۔ تو تھک گئے ہو یار، تسی بولن نہیں دے تو میں تقریر نہ کرنا، جے تسی سبحان اللہ اچھی آکو تو پھر کراں گا۔ انہیں آقا حسین دے ہاتھ چمے، پیر چمے،
تے جدوں نے ہاتھ پیر چومے تے میرے کریم نبی بول پے حضور نے فرمایا غلاماں تیرے سوال دا جواب میرے حسین نے دے چھڑیا ہے غلام آندہ سونیا جدو تسی میں تواڈی بارگاہ چ سوال کیتا ہے او دو سید حسین تھے کوئی نہیں سی میرا سوال سید حسین نے سنیا بھی کوئی نہیں تے سید حسین دے بعد وچ آئے نے میں انہاں نو سوال سنایا ہی نہیں آقا حسین بولے بھی نہیں تے جواب کیویں ہو گیا ہے میرے نبی نے فرمایا تو پوچھنا ہے میرا پتر حلالی ہے یا حرامی ہے حضور بالکل ہی پوچھنا ہے فرمایا پھر سن لے جڑا حسین دا ادب کرے او حلالی ہوندہ ہے جڑا نہ کرے او حرامی آئے حسینیت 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 وڈے دے وڈے چھوٹے چھوٹے مدینے دے بچے بھی میرے حسین دا ادب کر دینے حیا کر دینے وڈے وڈے بھی آقا حسین نال محبت نال عقیدت وفات ادب نال پیش ہوں دینے بلکہ مسلمانوں دور فاروقی حضرت عمر فاروق دا دور تے صحابہ کعبے دا طواف پہ کر دینے ایک لمبے قد دا صحابی حضرات جدو حجر اسود نو چمن گیا دکا پیا پچھے ٹور گیا او دی نظر پئی تے کہن لگا اے لوکاں حجر اسود نو چمن واسطے دکم پہ لگی ہوئی ہے اینو تے نبی نے ایک دفعہ چمیا ہے او ویکھو سید حسین لگایا رہا ہے جنہوں رسول نے لات داد مرتبہ چمیا ہے جنہوں رسول نے لات داد مرتبہ چمیا ہے لوگ سید حسین دے گرد جمع ہو گئے عقیدت وفادہ اظہار کرن لگ بے ایسے واسطے سی گلی گلی بازار بازار دہائی دیکھیا نیا عظمتیں یہاں لے نبی بھول نہ جانا لوگوں عظمتیں یہاں لے نبی بھول نہ جانا سارے جوان پڑھو عظمت لے نبی بھول نہ جانا عظمت لے نبی لے نبی بھول نہ جانا لوگوں عظمت لے نبی دیکھنا غیر کی باتوں میں نہ آنا گھر کوئی پوچھے بتا سنی تیرا تعارف کیا ہے گھر کوئی پوچھے بتا سنی تیرا تعارف کیا ہے ایک کوئی تعارف میں گدا ہے در زہرا ہوں بتانا لوگوں میں گدا ہے در زہرا میں گدا ہے در زہرا میں گدا ہے در زہرا ہوں بتانا آنکھوں میں گدا ہے در زہرا ہوں بتانا حضرات کون مولا حسین مدینہ شریف امام علی مقام نے جدو اعلان فرمایا میں مدینیوں مکہ جا رہی ہوں میں شام جانے مدینے دے لوکاں نے بڑا منع کیتا نہ جاؤ رستے ویچ کوفہ ہونے لوگ بڑے بے حیا وعدہ خلافی منحرف ہونا لے آقا تو ڈستے کوفے رہنے کوفے تو پھر تو سا شام جانے تے کوفے والا تو خاطر لکھ لکھ کے بلا رہے نہیں کاسد ٹور کے بلا رہے نہیں امام نہ جاؤ امام نے فرمایا لوگو اسلام دی خاطر تے قرآن دی خاطر جا رہے ہیں
غلامہ کیا پھر اسی بھی چلنے ہیں؟ فرمایا نہیں، تہاڈی ضرورت پئی تے بلاواں گا۔ ایک غلام کہنے لگا امام کوئی جاوے یا نہ جاوے میں تے تہاڈے بغیر رہ ہی نہیں سکدا۔ فرمایا تیرے والدین ہیں نا؟ آندا باپ فوت ہو گیا تے ماں ہے وے، امن ماں ہے۔ فرمایا شادی ہوئی یا؟ آندا جی چند دن ہوئے نے۔ فرمایا اچھا چند دن ہوئے نے، جا اپنی بیوی نو بھی پوچھ، اپنی ماں نو بھی پوچھ، تیری بیوی رضا مند ہو جائے، تیری ماں رضا مند ہو جائے تے حسین تیرے نال وعدہ کر دے تینوں میں نال لے چلاں گا۔ غلام دوڑ کے گھر گیا تے جا کے اپنی ماں دے پیر پکڑ کے آندا ماں میرا پاک حسین تو بغیر گزارا کوئی نہیں۔ تے آقا حسین جا رہے ہیں مکے، مکیوں کوفے، کوفے شام، تے ماں اجازت دے، انہاں کہا بیوی نے تے ماں نو راضی کر لیا تے میں لے چلاں گا، بیوی دی خیر ہے انہیں تے میں منا لاں گا، ماں رتبہ تے تیرا ہے، ماں رتبہ تے تیرا ہے، تو من گئی تے میں چلیا جاؤں گا۔ اندر وہ دی بیوی بھی سن دی سی، ایدہ تیان میں سائیں جی میں نو سنو، اندر وہ دی بیوی بھی سن دی سی، اندروں باہر آ گئی، آ کے آندھی اپنے شوہر نو سرتاج اجازت ہے پر ایک شرط ہے۔ حضرت تسا میں نو پوچھیا تے نہیں پر میں سن لئی گل، اجازت ہے پر ایک شرط ہے۔ کھلو کے آندھا 10 بول کیڑی شرط ہے؟ او دی بیوی کہن لگی ایک کوئی شرط ہے، جان تو پہلا سید حسین غریباں دے ویڑے وچ آنا چاہیے ہے۔ غریباں دے ویڑے سید حسین ہونے چاہیے نہیں، دوڑ دا گیا تے جا کے آقا حسین دے قدماں نو پھڑ لیا تے رون لگ پیا، یا حسینہ میرے مقدر چمک گئے نے، میرے باغ چمک گئے نے، یا حسینہ قسمت دا ستارہ بلند ہو گیا ہے، یا حسینہ غلامی جو قبول رکھیا جی، ماں بھی راضی ہے بیوی بھی راضی ہے، ایک شرط لا کے ٹوریا ہونا۔ آقا حسین پوچھیا کیڑی؟ یا حسینہ جے تواڈے قدم غریباں دے ویڑے لگ جان تے مینوں جان دی اجازت مل جاندی ہے۔ آقا حسین نے فرمایا ٹھیک ہے تیری محبت ہے، میں تیری محبت لئی چلنا۔ آقا حسین نے انہوں نال لیا، او دے گھر آ گئے، اندر داخل ہویا، دسیا میرے گھر وچ اج سخیاں دا لال سخی مولا حسین آئے نے، انہاں فٹافٹ چادراں بچھائیاں، قلین بچھایا۔ آقا حسین اندر تشریف لے آئے، جلوہ گر ہو گئی تے آقا حسین دی انہیں خدمت خاطر جو اسب توفیق سی پیش کی تھی تے آقا حسین دے سامنے اس جوان دی بیوی عرض کر دیئے، یا حسینہ تسی ساڑی ایمانہ دی محبت دا مرکز ہو، ساڑے ایمانہ دی محبت دا مرکز ہو۔ اے پوچھنا یا ماں کلو بیوی کلو تو آڑے کہن دے، ماں والو بھی انکار نہیں، بیوی والو بھی انکار نہیں، حضور والا صرف ایک عرضی ہے، عرضی پوری ہو جائے ساڑیاں زندگیاں دا مول پہ جائے گا۔ امام فرمایا بی بی بیان کر تیری عرضی کی ہے، یا حسینہ اے تے تواڈے نال جائی رہا ہے، سدھے رستے تے جا رہی ہے، تسی نال ہو، تسی صراط مستقیم تے چلانا لے ہو، تسی نال ہو، تواڈے نال جائی رہا ہے، لیکن میں تے دی ماں دنیا تے جیسی تیسی بھی گزار لانگے، لیکن قیامت دا دیاڑا جیڑا ہے بڑا کڑا دیاڑا ہونے، بڑا سخت دیاڑا ہونے، جدو قیامت آلے دے رب سانو اٹھاوے جویں اینو اجنال لے کے چلے ہو، ایویں قیامت نو اے دی ماں تے بیوی نو بھی نال لے کے جنت وچ جایا جے۔
عظمت آل نبی بھول نہ جانا لوگوں عظمت آل نبی بھول نہ جانا کہل وہ سارے ہیں عظمت آل نبی حضرات و غلام کربلا وچ نال گیا کائنات لیو توجہ دیا جے کربلا دی زمین حضرت حنظلہ بھی شہید ہوئے جابری شہزادے بھی شہید ہو گئے دنیا والیو حضرت حبیب بھی کائنات لیو حضرت عباس علمدار دے ویر ابو بکر جناب عمر مولا علی دی اولاد ہے جناب عباس علمدار جناب ابو بکر جناب عمر سنیاں شیعہ دیاں ساریاں کتاباں میں لکھیا پہ ہے ساریاں دیاں کتاباں میں لکھی ہے کوئی کڈ کے نام بخائے تو دی اپنی مرضی ہے علی پاک نے اپنے پتران دا نام ابو بکر دے عمر دے نام تو کیوں رکھی ہے فرمایا لوگ منو پوچھ دے نہیں انہاں دے نا ابو بکر تے عمر دے نامہ تو نا کیوں رکھے جے انہاں نو میں دسی آئے کائنات لیو سات پترانو مارانگا یاد ویران دیا ویگی ایک کربلا چ شہید ہوئے اچھا توجہ ہوئے حضرت حر رضی اللہ تعالیٰ عنہ حر نے آقا حسین دی بارگاہ چاہے حر نے آکے آقا حسین اجازت دیو میں کربلا چ جانا ہے امام علی مقام نے تھپکی دیتی فرمایا حر جا اللہ تیرا نگہبان ہے حر کربلا وچ آ گیا تے پچھوں دا پتر بولیا اے بابا حر رک جا رک گیا پترہ کدھر آیا ابا ایک سوال لینا آیا جواب سوال بیان کرنا جواب دے پتر بیان کر ابا اے تے دس جدو پیو گھر وچ چنگی چیز لیان پہلا پترہ نو نہیں دین دے ہاں پترہ پہلا پترہ نو دین دے نہیں تے ابا چنگی چیز کل ہی لے چلیے او پترہ کیڑی چنگی چیز ہے جڑی میں توانو نہیں دیتی تے میں لے چلیاں اے بابا تے مال دی گل بھی نہیں جائیداد تے انعاموں گرام دی گل ہی نہیں بابا سید حسین دی غلامی تو بڑی چنگی چیز کوئی نہیں پترہ تیرا اینا جذبہ پھڑی پتر دی باں تے آقا حسین دی بارگاہ چلے کے آ گیا آقا حسین نے دے ہاتھ کھولے رومال نال بدے ہوئے سن آقا حسین نے دے ہاتھ کھولے تے سینے لا لیا فرمایا جا جہنم دی آزادی دا اعلانی ہن پوری دنیا دے لوگ آندے نے ہور جنتی ہور دا پتر جنتی میں کیا کیوں جنتی سات زیادہ نہ یزید دا دیتا ہے کیوں جنتی ہو گئے نے ایک گھنٹہ صرف حسین دے کور رہے 5 گھنٹے رہے 10 گھنٹے رہے تے جنتی ہو گئے نہیں آندے نے پہمیں ایک لمحہ ہی رہا ہوئے جدو حسین نے معاف کر کے سینے لایا ہے معاف کر کے سینے لایا ہے ہور بھی جنتی ہور دا پتر بھی جنتی میں کیا من لیا ہور بھی جنتی ہو گیا ہور دا پتر بھی جنتی ہو گیا کہ میں آکھیا جڑا حسین دے سینے دے نہ لگے او تے جنتی ہے انہوں بھی جنتی منو جڑا حسین دے نانے دے روزے دی اندر آج بھی مصطفیٰ دے سینے نال ابو بکر بھی لگا ہے عمر بھی لگا ہے نعرہ تحقیق نعرہ تحقیق نعرہ تحقیق نعرہ تحقیق جو ان کے نام کی محفل سجا نہیں سکتا جو ان کے نام کی محفل سجا نہیں سکتا جو نعرہ حیدر کے نام کا لگا نہیں سکتا اگر علی کے بچے اجازت نہیں دیں گے تو کسی کا باپ بھی جنت میں جا نہیں سکتا نعرہ حیدری
اچھا بھائی توجہ ہوئے، کربلا دی زمین تب تو ہے ریگستان، غلام شہید ہو رہے نے، حضرت زینب دے لال شہید ہو رہے نے، جوان علی اکبر کربلا چ شہید ہوئے، امام قاسم مولا حسن دی نشانی، کل کنبا قبیلہ میرے امام دا قربان ہو گیا ہے، اوئے دنیا والے ہو میرے امام علی مقام دے غلام بھی شہید ہو گئے نہیں، ایک کوئی شرط ہے نانے دا دین رہ جائے، او دی آن رہ جائے، او دی شان رہ جائے، لٹی جائے پمیں چوکج حسین دی، پر نانے دا زندہ اسلام رہ جائے۔ میرے امام نے فرمایا اوے یزیدیو سن لو، پتر جاندے نے چلے جان، بھرا جاندے نے چلے جان، پر نانے دا دین جیڑا ہے ایک قیامت تک قائم رہنا چاہیے، یہی تمنا ہے اس دنیا میں کوئی کام کر جائیں، اگر کچھ ہو سکے تو خدمت اسلام کر جائیں۔ کل کنبا قبیلہ قربان ہو گیا ہے، اوے میرے امام علی مقام خیمے والا انہیں خیمے دے اندروں ایک ننے جے بچے دے رہون دی آواز آئی، میرے امام نے آکیا صحابہ دی اولاد صبر کری آجے، اندر داخل ہوئے نے اگے شہر بانو ننہ جا لال لے کے کھڑی ہے، اوے میرے امام علی مقام نے پوچھیا شہر بانو لار رو رہا کی وجہ؟ آقا حسین میرا پتر اڈیاں پہ مار دا سی، خلق گشک ہو گیا سی، زبان بار پہ نکل دی ہے، آقا سکینہ ویر دی حالت وے کے اپنی زبان دے منہ ڈال کے آندی ہے، ویرا 3 دن دی پیاسی تے میں ہیماں، پر لے شاید میری زبان چوس تینوں تسلی ہو جائے، انہیں کی چوس نہیں ہے، سکینہ نے کی چسوانی سی، اے میری آقا میرا لال تڑپ رہا ہے، اڈیاں پہ مار دا سی، میں اٹھا کے لے آئیاں، ایک گھٹ پانی مل جائے، ایک ماں دی گود ہری روے گی، ایک بچے دی زندگی بچ جائے گی، اے میری آقا میں جاننی ہاں تساں اپنی طرفوں سوال نہیں کرنا، ایک ماں دا سوال کربلا وچ لے جاؤ، اوے میرے امام نے ننہ جلال چکی آوے، اوے میرا امام پتر لے کے کربلا ول چلی آئے، اوے میرے امام نے آکھیا ہے اوے لوگو میں آپ نہیں آیا، ایک ماں دا سوال لے کے آیا، جڑا لی اسکر نو پانی دے وے گا، حوض کوثر دے جام دے آنگے، اوے میرے نانا جانو دی شفاعت فرمان گے، دنیا دے کتیاں دے کوئی اثر نہیں، ایک کوئی آواز آیا حسین دا پتر بچ کے نہ جائے، اوے ظالمانے تیران دا می ڈال دیتا ہے، اوے میرا امام کدی دائیں بازو تے تیر روک رہی ہے تے بائیں ہاتھ وچ لال، کدی امام دائیں ہاتھ وچ تیر روک رہے نہیں، بائیں ہاتھ وچ لال ہے، ایک ظالم حرمل ود دے نشانے باز ہے، نشانہ پیا تک دے، پہلا تیر لگا کے ضائع کر دیں دے، عمر ابن سعد سپاہ سالار آ جان دے، اوے حرملہ تیرا زندگی دا ریکارڈ ہے، آج تک تیرا نشانہ ضائع نہیں ہویا، آج کیوں ضائع کیتا ہی؟ حرملان دے اوے عمر ابن سعد میں تیر مار دا، علی اصغر دے حلق وچ جا کے تیر لگنا سی، تھیتے مر جانا سی، پر میری نظر خیمیاں وال پئی بیخ ایک ننی جی بچڑی سید حسین دی بیٹی جی دی عمر 6-7 سال دی، خیمے دے پردے دی اوڑ وچ ہاتھ جوڑ کے پیان دیئے، وے ظالم حرملہ نہ ماری، اے میرا یا آخری ویر ہے، انہوں میں چک کے قرآن دیاں لوریاں دے کے سنانیاں، وے ظالمہ نہ ماری، میری مدینے والی پہن سگرائے دا پنگوڑا جلان دی نہ ماری، وے ظالمہ میری پہن سگرا اے دے کپڑے سیندی ہونی ہے، اے دا نا جب دی ہونی ہے، اوہ بچیاں والے ہو ذرا غور کری آ جائے، میرا تیرا بچہ بیمار ہو جائے، ساری رات
مائی باپ جھولی وچ لے کے سینے نہ لا کے آندے نہیں اللہ بچیاں دی آئی ساڑھے تے آوے اوے اپنے بچیاں دی بیماری اپنے تے منگنا لیو ذرا حسین دے درد دا خیال اوے حسین دے درد دا خیال کریا جائے اوے میرے امام نے ننہ جلال چکیا تیر چل رہے نہیں عمر ابن سعد اندے حرملہ نشانہ تک تیر مار بچے دا قصہ تمام کر ظالم نے نشانہ تک یہ دوبارہ تیر ماری ہے اوے ننے جے بچے دے حلق اندر آکے تیر پوست ہو گیا ہے اوے میرے امام دی گود وچ بچہ تڑپی ہے نانا لوگوں زمین کم گئی حورا نے غلمان دیاں چیخاں نکل گئیاں اوے پھٹ گئے جگر پہاڑاں دے تے کم گیا جگ سارا جد اصغر دے حلقوں چھٹیا خون فوارا اے صبر تیرے تو صدقے جاواں سید شاہ اسوارا جان دیتی پریان نہ دیتی ہے درد یا دلدارا اے بچے نے لمبے سانس لے نہیں نظرہ چ نظرہ ملائیاں نہیں بچے دی روح پرواز کر گئی انا للہ و انا الیہ راجعون اے میرا امام لاشا لے کے ننے جے پتر دا لاشا اے میرے امام نے انج کر کے لال دا لاشا سامنے کیتا چہرہ میری امام نے آکھیا علی اصغرہ بابے نو معاف کری اج تیرا بابا اللہ دی رضا تے راضی ہے امام لاشا لے کے آ رہے ہیں مدینے والا نظر پہ گئی اڑ دی ہوئی توڑ نظر آئی ہے امام رک گئے نہیں ایک ڈاچی سوار آیا ہے اوے میرے امام نے آکھیا ڈاچی سوارا رک جا اگے نہ جائیں اگے شہیدان دے لاشیں نہیں روک گیا میرے امام نے فرمایا کدھروں آیا کدھر چلنا ہے آندہ میں مدینیوں آیا کوفے چلنا حسین نو ملنا ہے میرے امام نے اوے لوگوں جدو مدینے دا نام سنیا میرے امام نے آکھیا اوے میرا نام حسین ہی دس کی کہنا ہے آندہ ہووے گا توڑا نام حسین پر میرے حسین دے سر دے وال کالے نے داڑی دے وال کالے نے توڑے دے سارے وال سفید نہیں اوے میرے امام نے آکھیا اوے آن والے ڈاچی سوارا ذرا کربلا دا نقشہ وے جدو صبح تو لے کے ہون تک پترہ تے پراواں دیاں لاشا چکیے او دو وال چٹے نہ ہون تے کی ہووے آج جڑے سرحداں دے فوجی کھلوتے نہیں انہاں نوں جدو چھٹی مل دی ہے چند دناں دی گھر ہوندے نے جان لگ دے نہیں اوے ماں دے قدم چم دے باپ دے قدم چمن لگے آندا بابا آخری سلامی میرا لاشا آیا تے مسکرا کے قبول کری اوے دنیا والیو ادھرو جان لگ دے جدو فوجی اوے باپ دی کمر دوری ہو جاندی ہے دعا ماں کر دے یا اللہ صدی خیرہ ہون اوے دنیا والیو ایدہ تے ایک پتر ہے جڑا چلے ذرا حسین دا خیال کریا جے جدے سارے پتر اوے سارے پتر ٹر گئے اوے سارے ویر ٹر گئے واہ حسین دشت بلا کو عرش کا زینہ بنا دیا جنگل کو مصطفیٰ کا مدینہ بنا دیا ہر ذرے کو نجف کا نگینہ بنا دیا واہ حسین تو نے مرنے کو جینا بنا دیا میرے امام نے ڈاچی سوار میں پوچھیا انہیں کیا آقا حسین معافی چاہنا پہچان نہیں سکیا تھلے اتریا قدم چمے ایک چٹھی کاٹ کے دیتی امام نے پڑھی تے سجدہ سگرہ دی چٹھی
مدینے دی وچھڑی ہوئی تھی دا خط آ گیا اتے اسلامی عقیدت ہے میرے ابو حسین میں اپنے ویر علی اکبر دا انتظار بھی کرنی ہاں اونا محمد دے چچے عباس ابو بکر دا انتظار کر رہی ہاں مینو کوئی لین نہیں آیا گلو کسے نو آگے کوئی مینو لے جائے اے دنیا والے ہو میرے امام نے چٹھی بند کر کے آکھیا میری بیٹی نو جا کے آکی تیرا بابا کربلا وسا بیٹھا ہے علی اکبر تے اصغر کوہا بیٹھا ہے خود جہان دا اعلان بھی سنا بیٹھا ہے میری بچڑی نو آکی تسلی رکھ اسلام بس زندہ رہنا چاہیے دے جا تیرے آؤندہ جر قیامت علیہ دن دیاں گی انہیں آکی آقا حسین ایک گٹھلی ہے وہ ایک کپڑیاں دی گٹھلی دیتی امام فرمایا میرے ہاتھ وچ لالے کھول گٹھلی انہیں گٹھلی کھولی اوے لوگوں جو چھوٹے چھوٹے سیتے ہوئے کپڑے نکلے میرے امام نے پوچھا کپڑے کی دینی آندہ ہے کسی علی اصغر دا نال اوے چولی وچ لال جی دی روح پرواز کیتی ہوئی او دا نال ہی اصغر ہے آندہ ہے کسی علی اصغر دا نال اندی سی میرے امام نے کپڑے پھڑ کے لاشے دوتے رکھ دیتے لے علی اصغرہ تیری پہن نے تیرے جو کہ کپڑے سی کے گھلے نہیں لاشا تڑپیا ہے امام نے کپڑے اٹھا لے فرمایا جا کسے غریب دے بچے نو دے دیں میری بچی نو آکی آج تو بعد علی اصغر دے پنگوڑا جلانا چھڑ دے او دے جو کہ کپڑے سینے چھڑ دے علی اصغر ان میرے نانے کو لو حوضے کوثر دے جام پیئے گا انشاءاللہ مرن نہ ویر کسے دے تے نہ ہونن مانیاں بہنا جس بہن دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا حضرات ایک بڑی درد بری داستان ہے میرے بس دی بات نہیں انہوں میں اپنے لفظاں دی صورت وچ اتار دا رہا سید حسین دا ایک مشن سی کہ قرآن دیاں حداں قائم رہنیاں چاہی دیاں نے شریعت مصطفیٰ دیاں حداں قائم رہنیاں چاہی دیاں نے اے ویکھو میرے ہتھاں لو سید حسین دا مشن ایسی ساری امت نمازی ہو جائے ساری امت نمازی ہو جائے سید حسین دا مشن ایسی کہ لوگ قرآن دی تلاوت کرنا لے رہن جے تسی حسینی ہو تے پھر پکے بنو نمازی صحیح حسینی ہو وے جڑا پکا نمازی ہے مشن حسین اپنانا ہے کی اپنانا ہے مشن حسین نمازی ہو جاؤ قرآن دی تلاوت کرنا لے ہو جاؤ اللہ تعالیٰ تو سارا سلامت رکھے اے بھائی عرفان صاحب انہاں دے جننے ساتھی نے ماشاءاللہ اے نوجوان بڑی محبت آلے بڑی عقیدت دا پروگرام کیتا ہے اللہ کریم توڑا سارا دانا شاہری آئے نے توڑا آنا دوروں نزدیکوں بہنا اللہ سب دی محبت قبول فرمائے سب دا آنا بیٹھنا سننا پڑھنا